الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم قال ربکم ادعونی استجب لکم قال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بہت شکر ہے جس مالک نے سانو 30 روزے رکھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور مولا کریم انہاں روزیاں نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنائے، کیونکہ آمنہ دلال نے فرمایا تسی سارا مہینہ اے حدیث سنیے، من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ جڑے بندے ایمان دی حالت دے اندر نیکی دے لالچ دے اندر اے رمضان دے روزے رکھ دینے، اللہ پاک فرماندے نے اسی انہاں دی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دینے۔ آج یقیناً تواڈے وچوں کئی ایسے نے جنہاں نے ماہ رمضان دیاں راتاں دے اندر رب کولو جنت دے ٹکٹ لے لینے، کئی ایسے نے جنہاں نے اپنے گناہ بخشوا لینے، کئی ایسے نے جنہاں نو فرشتیاں دیاں اسلامیاں گیاں نے، کئی ایسے نے جنہاں گناہاں تو توبہ کر لیے تے جنت دے رستے تے پا گئے۔ نبی پاک فرماتے نے اے عید دا دن جڑا ہوندا اے قبولیت دا دن ہوندا، اے نماز عید تو بعد والی دعا اے قبولیت والی دعا ہوندی ہے۔ جگاں دے پیر فرماندے نے اس دعا دے اندر او عورتاں بھی شامل ہو جان جیڑیاں کسے شرعی عذر دی وجہ کر کے مسجد چ نہیں آ سکدیاں، نبی پاک فرماندے نے مسجد چ آ جان، میدان عید دے اندر آ جان، علیحدہ ہو کے کھڑیاں ہو جان، جدو دعا کیتی جائے
ہاتھ چکتے ہیں میرا رب کہندا اج جیڑا جیڑا ہاتھ چک کے دعا کرے گا میں رب انہوں مالا مال کر دیاں گا میں اندیاں مشکلیں ٹال دیاں گا پریشانیاں نو خوشیاں دے اندر بدل دیاں گا تنگیاں نو خوشحالیاں دے اندر بدل دیاں گا یا اللہ سارا کچھ کیوں دینا ہے اللہ پاک فرماندے نے میرے بندیاں نے تیرو دے رکھے نے میں کیا روٹی نہیں کھانی دن دی روشنی دے اندر پکھے رہنا ہے اے پکھے رہنے میں کیا اپنیاں بیویاں کو نہیں جانا نہیں گا میں کیا حرام دے نیڑے نہیں جانا نہیں گا میں کیا قیام کرنا ہے انہا قیام کیتا ہے میں کیا افطاریاں کرو انہا افطاریاں کروائیاں نے میں کیا صدقہ کرو گے ایک دے 70 دیاں گا انہا صدقہ کیتا ہے اللہ تو ہن کی دین لگا ہے رب آدھا ہے میں تے بڑیاں شرما والا واں میں تے بڑے کرما والا واں انہیں ہاتھ چک دے رہے انہوں خالی موڑ دیاں مینوں انجی شرمان دیاں کوئی آج رب تو آڈے تو شرم محسوس کرتا پہ آئے رب آدھا منگو تے نہ سنگو قال ربکم ادونی استجب لکم رب آدھا تو آڈا کم میں منگنا توانو مالا مال کر دینا میرا تو آڈے رب دا کم میں قبولیت دی گڑی مانگ لو اے عید دی دعا جیڑی ہے نا این دی وجہ کر کے میں ویکھے اللہ نے بڑیاں بڑیاں دیاں مشکلیں ٹال دیتی بڑیاں بڑیاں نو رنگ لا دیتا ایتھے دعا جیڑی ہے نا اے اپنے لی تے کرنی ہے جیڑے ایتھے موجود نہیں کتے اور عید پڑھ رہے ساڑھے پیارے اونا واسطے بھی دعا کرنی جڑے فوت ہو گئے اونا واسطے بھی دعا کرنی کیونکہ سونے ہن ساڑھی دعا دی وہ محتاج رہ جائے چنگا ہوئے جڑا احسان کرن والے دے احسان نو یاد رکھے جنہیں نیکی تیرتے کیتی سی ان دی نیکی نو یاد رکھ آج جو دنیا تو گیا چلا یہ دعا والے ہاتھ تو چک دے رب آدھا انہوں معاف میں فرما دیا گا دعا والے ہاتھ تو چک دے انہوں جنت جو اچھے درجے میں عطا فرما دیا ایک واقعہ چھوٹا جا سن لو کہ اپنے واسطے نام ہر بندے نو کوئی دعا دی جگہ بناونی چاہیے کسے نو اینا کو مجبور کر دیو ان دے نیکی کر کے احسان کر کے کہ تسی نہ بھی ہوتے تو آڑے واسطے ہاتھ چوک کے دعا کر دے اللہ آنا بغداد شہر مالک بن دینار رحمت اللہ علیہ دا دورے جناب مالک بن دینار رحمت اللہ علیہ انج کر کے بغدادوں باہر نکلے کی ویکھے آپ ایک غریبان دی بستی ہے اس بستی دے اندر مسجد کوئی نہیں مدرسہ کوئی نہیں اے بستی والے انہوں کہتے ہیں او بستی والے ہو مسجد نہیں جے بنان دے مدرسہ نہیں جے بنان دے اے بستی والے کہتے ہیں جی ساڑھے کول اینا بجٹ کوئی نہیں اینے پیسے کوئی نہیں مالک بن دینار رحمت اللہ علیہ بڑے پریشان واپس بغداد دے چوک دے اندر آئے کی ویکھے آپ ایک سیٹھ بندہ ایک کوٹھی بنا رہے آئے محل بنا رہے آئے انہوں آکے کہتے ہیں او سیٹھا دنیا دی کوٹھی بنائی جانا ہے جنت دی کوٹھی دی لوڑ نہیں ہو ایک اندہ سرکار جنت دی کوٹھی کی میں بنے گی مالک بن دینار رحمت اللہ علیہ کہتے ہیں او غریبان دی بستی ہے او تھے مسجد تو بنوا دے اللہ پاک تیرا کر جنت دے اندر بنا دے وے گا
تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار تیرے واسطے دعا کر دیاں گا اللہ کے التجا کر دیاں گا۔ اے سیٹھ بندہ بڑا سیانا سی کہندا سرکار جے مسجد بنوانی جے مینوں لکھ کے دیو میرے جنت دے کر دے تسی ذمہ دار ہو۔ مالک بن دینار رحمت اللہ علیہ ایک کاغذ دا ٹکڑا لیندے نے اتے لکھ دیتا من بنا للہ کی مسجدا بن اللہ لہو بیتن فی الجنہ جڑا بندہ زمین دے ہوتے اللہ دا گھر مسجد بنا دیندا اللہ پاک ان دا گھر جنت دے اندر بنا دیندے نے۔ او سیٹھا رزق حلال لا کے مسجد تو بنوا دے اللہ پاک تیرا گھر جنت دے اندر بنا دے گا تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار چلے اپنے دست کر دیتے ایک کاغذ دا ٹکڑا اے سیٹھ نو دے دیتا انہیں پڑھ کے جیب دے اندر پا لیا انہیں کوٹھی روک دیتی مسجد بنانی شروع کر دیتی ایک سال بیت جاندہ ہے اے مسجد مکمل ہو جاندی ہے ادھروں سیٹھ دی زندگی مکمل ہو جاندی ہے اے دنیا تو جا رہے آئے اپنے پترانو کہندہ پترو لگدا ہے آخری ویلا آ گیا ہے آخری کیارے نو پانی لگ گیا ہے میں تے جان والا اللہ دا پیغام آ رہا ہے اللہ اکبر اللہ او میرے ویراب تم یاد رکھی اتھے رہن لی نہیں آیا اتھو جانے جانا ہے اتھے مہمان بن کے آیا مسافر بن کے آیا ان قریب اے پیغام آن والے نے اتھو جان والا ہے بابا جی فرمان دینے اور نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے اور مکھ پیارے والوں چموڑ دیجے پڑھو لا الہ الا اللہ اے تو کلے ہوگا جوڑے میں کیا تھی پتر ٹورے نے آج بڑیاں بڑیاں نو اپنے پیارے یاد آنے کوئی باپ تو استاد باپ تو داسے کے بابا نظر کوئی نہیں آندا کسے دیاں کھامی واسطے رو رہیاں نے کوئی پرا واسطے ششکیاں لے رہے ہیں پچھلی تے کٹھی کی تھی پر کیے زندگی بے وفائی کر گئے اے موت دا پیغام آ گیا ہے اور بڑیاں بڑیاں نو بیٹے بھی یاد آ رہے ہیں جنہ دیاں کمائیاں کھان دے پروگرام بنائے تھی پر جنازے چکنے پاگانے اوے تو کلے ہوگا جوڑے میں کئی ہتھی پتر ٹورے نے او مکھ پیاریاں بلوں چموڑے نے پڑھو لا الہ الا اللہ او چھڑ پنجرے اڈ شہباز گئے کرر شاول پرواز گئے اوے کت وچھاں دور دراز گئے پڑھو لا الہ الا اللہ اے دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے او ساڑھے ہاتھی نبی کریم کتھے پڑھو لا الہ الا اللہ اور رکھ یاد کفندیاں گنڈانوں کر یاد قبر دیاں کندانوں اور چھڑ جانائی دن فرزندانوں پڑھو لا الہ الا اللہ اوہ آج انہاں لی دعا کرنی جڑے پیارے ٹور گانے آج اپنے امی ابو لی دعا کرنی اپنے ویران لی دعا کرنی اپنے بچیاں لی دعا کرنی اے سیٹھ دنیا تو جا رہے ہیں اپنے پتران کہندہ پترو میری جنت دی ضمانت دے کاغذ دا ٹکڑا انہوں سنبھال کے رکھ دیاں ایک سال بیت گیا لگدا ہن رب دی آواز دے
تے لبئی کہنا پینا ہے میں جا رہا ہوں میرے تو بعد مینوں کفن دے کے غسل دے کے اینو میرے سینے تے رکھ کے دفن کر دیا جی بابا ٹر گیا پترا نے میں کیتا مالک بن دینار رحمت اللہ علیہ ایندے جنازے نو کندھا دے کے قبرستان تک گانا آپ دعا کروائی آپ نماز جنازہ پڑھائی قبر چ دفن کر کے ہاتھ چک کے دعا کر دیندے نے واپس آ جاندے نے او مسجد نال جڑی اے بنا گیا سی او مسجد نال جتھے پیسے دتا کردا سی اج کر کے علیحدہ حجرے چ جا کے اے دو نفل نہیں دیندے نے نفل پڑھی جاندے نے تے روئی جاندے نے نفل پڑھی جاندے نے تے گریہ زاری کیتی جاندے نے چلدیاں آخری سجدہ آ گیا ہے اپنے یار واسطے دعا کر دے پینے اپنے بیلی واسطے دعا کر دے پینے او بیلی جنوں مسجد دا گیا سی انہیں مسجد بنوا دیتی ہے رب دا گھر بنا دیتا ہے اپنے واسطے صدقے جاریے دا ڈیپو کھول کے چلا گیا ہے اندے واسطے سجدے چ پہ کے دعا کر دے پینے کی کہتے نے اللہ او تیرے بندے نے جیڑا وعدہ کیتا سی او تے پورا کر گیا ہی اللہ جڑا میں وعدہ کیتا سی او اجے باقی ہے اللہ میں کیڑا اپنے کولوں لکھ کے دیتا سی میں بھی تے تیرے نبی دی حدیث ہی لکھ کے دیتی تھی یا اللہ تو کہنا ہے میں رب العالمین اسی مننے تو رب العالمین یا اللہ او تیرا بندہ میرا یار تیرے کو آ گیا ہے اللہ انہوں جنت دا گھر دے دے تینوں کیڑی کمی آن لگی ہے اور سونے مزے او دعا دینے پچھو جدو نیک بندے دعا کرن اور میں بڑیاں نو ایکھے ہیں مالو متا چھڑ جاندے نے اولادہ یاشیاں کر دیے کر قبر تے جا کے اے دعا منگنی بھی نصیب کوئی نہیں ہوندی اوئی دادے نے اپنے پیاریاں دیاں قبراں تے جایا کرو ملاقاتاں کر کے آیا کرو ہاتھ چوک کے تحفہ دعا دا دے کے آیا کرو یہ دعا ہو رہی ہے سجدے دی حالت دے اندر مانگ رہنے نالے رو رہنے اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگیاں نے روندیاں کہندے نے اللہ او تیرا بندہ تیرا گھر بنا کے گیا تو انہوں جنت دا گھر دے دینا اللہ جنت دا گھر دے دینا یقین ہو گیا رب نہیں موڑدا اللہ نے قبول کر لیے کہندے نے اللہ جیڑا تینوں میرے نال پیارے اس پیار دا واسطہ ہی انہوں جنت دا گھر دے دے تے مینوں دس دے اور رب نو اپنے پیار دا واسطہ دیا کر ہارون رشید ایک بہت بڑا حکمران گزرے ایک دن ادھی رات بڑے آنکھ کھولی نا تے کی ویکھے اب ایک لونڈی کالے جا رنگ دی مسلے تے کھڑی تے کی کہندی اللہ جڑا تینوں میرے نال پیارے او سونیا ربا او پیار دا واسطہ ہی مینوں معاف کر دے ہارون رشید ہس پیندا کہندا بی بی تینوں کیویں پتہ ہے کہ رب نو تیرے نال پیارے کوئی نہیں اے بی بی نے بڑی پیاری بات کیتی کہندی ہارون رشید صاحب ویکھو نا میرے نال رب نو پیارے تے میں رب دی بارگاہ چ کھڑی ہاں جے تیرے نال پیار ہوندا تو ستا نہ پیا ہوندا اے رب نال پیار ہوئے سجدیاں چ دعاواں ہوندیاں نے اے اللہ نال محبت ہوئے ہاتھ چک کے دعاواں ہوندیاں نے پکے یقین دے نال التجا ہوندیاں نے اے سجدے چ التجا کر رہے نے کی کہندے نے اللہ جڑا تینوں میرے نال پیار ہے او پیار دا واسطہ ہی اونوں جنت دا گھر دے دے مینوں دس دے یقین ہو گیا اے بھی منی
منی گئی ہے سر سیدیوں چکیا سلام پھیر دیتا باہر آ گیا کی ویکھیا ایک کاغذ دا ٹکڑا اڑتا اڑتا قریب آ کے ڈگیا ابھی دعا کیتی ہے ابھی میرے رب نے قبول کر لیے تھوڑی دیر ہوئی ہے دعا کیتی ہے اندروں باہر آئے نے تے دعا قبول ہو گئی ہے اللہ اکبر اللہ ایک کاغذ دا ٹکڑا پکڑ کے پڑھتے پانے اتے لکھے من بنا للہ کی مسجدن بنا اللہ لہو بیتن فی الجنہ جڑا بندہ زمین دے ہوتے مسجد بنا دیندہ اللہ پاک اندہ گھر جنت دے اندر بنا دیندے نے اور سٹھا رزق حلال اللہ کے اے مسجد تو بنوا دے اللہ پاک تیرا گھر جنت دے اندر بنا دے گا تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار تھلے اور سال پرانے دستک موجود نے دوجے پاسے دعا قبول ہوئی پیے لکھے اے مالک جڑا ساڈے بندے نال وعدہ کیتا سی اساں پورا کر دیتا ہے کبھی تسی دعا لینی ہے نا جنت دا گھر لینا جے ہاتھ کھڑے کرو ہاں کنا کنا لینا آ مسجد باندھی پیے ربانی صاحب نے کہا سی 2 لاکھ روپیہ چاہیے تے آ ربانی صاحب نے 1000 پہلا دے دیتا ہے اللہ پاک دعا کرو اللہ انہاں دی من دی مراد پوری فرمائے اللہ ماجد صاحب دے رہے ہیں اللہ پاک قبول و منظور فرمائے 1000 ادھروں آ گیا لے بھی سارے 1-1000 دیو نا تے 2 لاکھ پورا ہو جائے گا تے جنہیں 5 دینا بہت ہی دعا کراؤنی وہ بھی اٹھے آپ پائی ابو بکر ساجد 1000 دے رہے ہیں پائی تارک کمبو صاحب 1000 دے رہے ہیں آج ساڑھے شہر دے ماشاءاللہ 1000 دے رہے ہیں اللہ پاک قبول و منظور فرمائے لیاؤ بھی دعا کرنی ہے او مکے بیٹھا بھی آصف ربانی صاحب یہ تو اڈلی دعا کردہ پہ اٹھو ماشاءاللہ 1000 ادھروں آ گیا ماشاءاللہ 1000 ادھروں آ گیا لیاؤ بھی لیاؤ یہ سارے 1000 دیو اللہ پاک تو برکت عطا فرمائے 1000 ادھروں آ گیا ماشاءاللہ آ میرا پتر 1000 لائے آ بچہ ماشاءاللہ 1000 لائے لیاؤ بھی اب 500 ماشاءاللہ ویر میرا لائے اللہ پاک برکت اٹھ پو یار آج یہ میں سمجھنا ہے آپ دے ابونا جڑا فوت ہو گیا انہوں 1000 روپیہ بھیج رہے ہیں آ ساتھی نے 1000 دیتا ادھروں برخوردار 1000 لائے ماشاءاللہ 1000 اور آ گیا ماشاءاللہ اب 500 آ گیا 1000 ادھروں آ گیا ماشاءاللہ 1000 اوکھا نہیں 5000 اوکھا ہے 1000 لے سارے ماشاءاللہ ماشاءاللہ آ بچہ 1000 لائے ماشاءاللہ اللہ پاک بھی آ 100 والے بھی برکت دے وے آ 1000 والے بھی برکت دے وے آ 1000 ادھروں آ گیا ماشاءاللہ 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 اے سارے میریاں ماما بہناں انہوں نے بھی دعا کرانی ادھروں 500 آ گیا ماشاءاللہ اب 500 ادھروں آ گیا ماشاءاللہ ماشاءاللہ اب ایک نا نکے نکے بچے نوے نوٹ آپ دیاں عیدیاں رب نو دے رہے ہیں ماشاءاللہ ماشاءاللہ اب 1500 آ گیا ماشاءاللہ اب 500 ادھروں آ گیا ماشاءاللہ ماشاءاللہ اب 100 آ گیا آپ 500 ہو گیا ماشاءاللہ ماشاءاللہ ربانی صاحب بھی تو انہوں سلام کر رہے ہیں ماشاءاللہ مکے بیٹھے اللہ پاک تو انہوں برکت دے وے اینا بھی تو اڈلی دعا کرنی ہے تے میں بھی کرنی ہے اٹھ کے آ جاؤ جننے قدم چل کے آؤ گے نا انشاءاللہ انہیاں نیکیاں ملن گیا اب 500 ادھروں آ گیا ماشاءاللہ اجے لاکھ نہیں جی ہویا یہ لاکھ نہیں ہویا 500 اور آ گیا ماشاءاللہ لاکھ کرنا کٹ تو کٹ ماشاءاللہ ماشاءاللہ لیا بھی اور ساتھی اٹھو ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک برکت عطا فرمائے میرے نبی نے نا اب 500 روپیہ میرے پیر نے دیتا ہے اللہ پاک برکت عطا فرمائے اینا دا پوتا فوت ہویا دعا کرو اللہ انہوں نعم البدل عطا فرمائے اللہ صبر دی توفیق عطا فرمائے 100 ادھروں یہ لاکھ نہیں ہویا جے یہ 50,000 بڑی مشکل ہویا 1000 ادھروں آ گیا ماشاءاللہ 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 دیکھو نا ربانی صاحب تو اڈلی مکے بیٹھے دعا کر رہے ہیں اللہ انہوں خیری سلامتی لیا 1000 ادھروں آ گیا جی ماشاءاللہ ماشاءاللہ بھی اللہ پاک برکت عطا فرمائے ہاں جی اور کسی کو ادھار نہیں ہے گا جنہ کو لے گا لیاؤ بھائی اللہ پاک تو انہوں برکت دے وے مولا کریم
رحمت فرمائے، اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ لبی عید دا دن جی دعا لے لو جنہیں لینی جی، دعا تو میں سارے واسطے کرنی، انشاءاللہ میرا رب رنگ لائے گا انشاءاللہ۔ اب 500 ادھر آ گیا ماشاءاللہ، 1000 1500 آ گیا، اب 500 اور آ گیا ماشاءاللہ۔ ہاں جی اجے لیاؤ سارے ساتھی ماشاءاللہ اٹھ جڑے رہ گئے نا سوچ دے پیڑے اج رب نوں ہزار دئیے کہ نہ دئیے، انشاءاللہ اللہ نے ہفتے تو پہلے 10,000 دا فائدہ دینا جی انشاءاللہ۔ تے جے زیادہ خوشی نال کرو گے نا، زیادہ دل لا کے، پھر رب آندا میں تانوں 70,000 دا فائدہ دیاں گا انشاءاللہ۔ بڑیاں نوں ملے ہاں جی، اور کوئی ہزار والا کوئی نہیں؟ اللہ پاک تو برکتاں عطا فرمائے۔ لا بھی ہزار نہیں، ان سارے 100 روپیہ کڈو لیاؤ ماشاءاللہ، ان کوئی نہ روے، سارے 100 دینا لیاؤ انشاءاللہ۔ اور پائی تارک کمبو صاحب 200 بھی آ گیا ماشاءاللہ۔ اللہ برکتاں دے وربانی صاحب، اللہ انہاں دی نیک مراد پوری فرمائے، نیک حسرت پوری فرمائے۔ اب 500 آ گیا ماشاءاللہ، لیاؤ بھی لیاؤ۔ اج نہ ربانی صاحب نو پتہ لگ جانا چاہیے کہ لوکی بڑا پیار کر دے، لیاؤ لیاؤ ماشاءاللہ ماشاءاللہ۔ یہ ہن نکے بھی لیاون، وڈے بھی لیاون، یہ جوان بھی لیاون، بڈھے بھی لیاون، میریاں بہناں بھی لیاون تے میریاں ماواں بیٹیاں سارے 100 دیو ماشاءاللہ انشاءاللہ، کم بن جائے گا۔ آپ 500 آ گیا ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ پاک قبول و منظور فرمائے، لیاؤ بھی لیاؤ ماشاءاللہ۔ دیکھو نا یہ پیسے وادے پیڑے، ادھر جنت چ تواڈے درجے بھی وادے پیڑے۔ اب 500 آ گیا ماشاءاللہ، لیاؤ بھی لیاؤ سارے اٹھو۔ یہ 100 تو ہر دے وے نا، اب مسجد نو اج نا ایزی لوڈ کرواؤنا لیاؤ ماشاءاللہ۔ اللہ پاک بھی برکتاں دے وے، میریاں ماواں بہناں او بھی ہمت کرن، او بھی آپ دا فنڈ جمع کرواون، اللہ پاک برکت دے وے۔ مسجد دے پیسے جمع کرو، اے مسجد دے پیسے جمع کرنے اے بھی نیکی ہے، مسجد نال پیار کرنا اے بھی نیکی ہے، مسجد چ بیٹھنا اے بھی نیکی ہے، تے گھر بیٹھے مسجد دی خیر خائی کرنا اے بھی نیکی ہے۔ مسجداں دی خیر خائی کریا کرو، کیونکہ مسجداں اللہ دے گھر نے، تے اللہ جن دے نال یاری لاوے نا وہی مسجد دا خیال کردا ہے، جن دے نال رب پیار پا لوے نا وہ مسجد دی بہتری دا سوچن لگ پیندا ہے۔ اللہ پاک تانوں برکتاں دے وے، رحمتاں فرمائے۔ درد دل نال دعا کرنی ہے تے دعا کرنی اج رو کے انشاءاللہ، اللہ نو مناونا اکھاں نیویاں کر کے نا آدرہ دل لا کے یقین دینا آج انشاءاللہ اللہ دی قسمیں رب رنگ لائے گا۔ اب مسجد دا 2000 روپیہ آ گیا ماشاءاللہ گلے دا، اللہ پاک قبول و منظور فرمائے، مولا کریم برکتاں عطا فرمائے۔ بھائی ابو سفیان دی امی ابو واسطے دعا کرنی ہے، اللہ پاک صحت عطا فرمائے۔ چاچا جی اکبر صاحب باگڑیاں والے انہوں نے فالج جو ہے دعا کرو اللہ صحت عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہ بیماروں شفا عطا فرما، اللہ سونے دکھیاں تے دکھ دور فرما، اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ مقروضاں دے قرضے دور فرما، اللہ سونے اس مسجد نو قیامت تک آباد فرما۔ یا اللہ جنہیں بھی آئے نے سبنا دانا قبول فرما، او میرے ربا یہ جو نیک خطرتاں لے کے آئے نے ساریاں ہی پوریاں فرما، نیک حاجتاں نیک ضرورتاں پوریاں فرما۔ او اللہ اے ہاتھ چکن والیاں دے وچوں کئی بیمار نے شفا دے طلبگار نے، او میرے رب شفا عطا فرما۔ اللہ
کئیاں نو مدتاں ہو گئیاں نے بیماریاں نہ لڑدے پیا یا اللہ شفاواں دے تو سی مالکو شفاواں عطا فرماؤ اللہ سونیا کئی گھران دے اندر بیمار نے کئی ہسپتالاں چ بیمار نے او میرے رب جی شفاواں عطا فرماؤ اللہ کئی نا امید ہو چکے نے ان شفاواں نہیں ملنیاں یا اللہ جی کون فرما دیو نظر کرم فرما دیو آج جننے بھی بیمار نے اچھے تشریف لے آئے نے یا اللہ سبنا نو شفاواں عطا فرماؤ اللہ سونیا ان دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتے دار پیارے بیمار نے اللہ شفاواں عطا فرماؤ او میرے اللہ اپنے کولو شفاواں عطا فرماؤ یا شافی الامراض اشف مرضنا و مرض جمیع المسلمین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللهم اشفنا بشفائک و دعونا بدعائک اللهم اشفنا شفاء کاملا عاجلا اللهم اشفنا شفاء کاملا عاجلا اللہ ایتھے کئی بے روزگار نے اللہ انہاں نو روزگار عطا فرماؤ اللہ کیاں تے رزق تنگ اللہ رزق فراخ فرما دے اللہ ایک کئی مجبور نے اللہ کاروبار کوئی نہیں اللہ جننے بھی بے روزگار جنہ دے کاروبار کوئی نہیں انہاں نو کاروبار عطا فرماؤ اللہ جنہ دے کاروبار نہیں چل دے انہاں نو اللہ برکتاں عطا فرماؤ اللہ جنہ دے کام چلائے نے انہاں نو بابرکت رزق عطا فرماؤ اللہ سونیا کئی محتاج نے محتاجیاں دور فرماؤ او میرے ربا کئی غلط مقدمیاں چ پھسے ہوئے نے بڑی فرماؤ کئیاں نو خاندانی پریشانیاں نے ربا نجات عطا فرماؤ کئی جیلاں چ نجات قابو آئے پنے اللہ بڑی فرما دے اللہ انہاں تے رحمت فرما دے اللہ مقدمے دور فرماؤ او میرے اللہ کئیاں کل اولاداں کوئی نہیں ہو اللہ نیک تے سالے اولاداں عطا فرماؤ اللہ کئی بے اولاد بیٹھے نے نیک تے سالے اولاداں عطا فرماؤ اللہ بھائی تارک کمبو صاحب نیک تے سالے بیٹا عطا فرماؤ اللہ جننے بھی اولاداں لین والے نے میرے ویر تے میریاں بہناں اللہ ساریاں نو نیک تے سالے اولاداں عطا فرماؤ یا حب لمن یشاء و یا حب لمن یشاء الذکور یا اللہ تو کہنا پتر میں دینا وا دھیاں بھی میں دینا وا یا اللہ اچھے کئی پتر منگرانے پتر چاہی دینے ربا حالی نہ موڑی نظر کرم فرما کے بیٹیاں جیسیاں نعمتاں عطا فرماؤ کئی بیٹیاں نو تسرنے او میرے اللہ نیک بیٹیاں عطا فرماؤ اللہ جنہ کو اولاد کوئی نہیں اللہ انہاں نو رنگ لا دے اللہ انہاں تے کرم فرما دے اللہ رحمت فرما دے اللہ او خالی کو ہریاں فرما دے اللہ اے بڑی وڈی کمی ہے اللہ اے تیری بڑی وڈی نعمت ہے اللہ اے نعمت اے رحمت ہر ایک نو عطا فرماؤ اللہ کئی اولاد ہتھوں پریشان نے جنہاں نوں اولاداں دتیاں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ ماپیاں دے فرما بردار بنا دے اللہ ماپیاں دے تابعدار بنا دے اللہ ماپیاں دے گستاخاں نوں ہدایت عطا فرماؤ اللہ ماپیاں دے نافرماناں نوں راہ راست لایا اللہ جڑے ماپیاں نوں تنگ کر دے نے
اللہ انہاں دے دلاں دماغاں نوں شفا عطا فرماؤ ماپیاں دے فرما بردار بنا دے اللہ کئی میرے ویر ایتھے بیٹھے نے جڑے رشتیاں دی وجہ کر کے پریشان نے او میرے سونے اللہ جی او میرے پیارے اللہ جی انہاں نوں نیک رشتے عطا فرماؤ اللہ جڑیاں میریاں ماواں بہناں اولاد دے رشتیاں تو پریشان نے اللہ نیک رشتے عطا فرما اللہ نیک ساتھ عطا فرما اللہ نیک ساتھی عطا فرما اللہ مشکل آسان فرما دے اللہ کرم فرما دے اللہ رحمت فرما دے او میرے اللہ جنہ کو نوکریاں نہیں دیاں نیک اللہ نوکریاں عطا فرما دے او میرے ربا نوکریاں عطا فرما دے او میرے سونے اللہ او میرے پیارے اللہ ساڈے وچوں کئیاں دے ابو فوت ہو گئے اللہ دل بڑے اداس نے رحمت فرما دینا اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرما دے اللہ ساڈے والدین جڑے فوت ہو گئے نے اللہ قبراں نور نال منور فرماؤ اللہ ساڈے آبا و اجداد جڑے فوت ہو گئے نے جنہاں دا سانو پتہ بھی کوئی نہیں ایمان تے دنیا تو گئے نے او میرے ربا انہاں دے گناہاں دے اوتے اے معافی دا کلم فرما کے معافی دا کلم پھیر کے اللہ رحمت فرما کے قبراں جنت دے باغاں جو باغ بنا دے اللہ میرے والد محترم دی قبر نور نال منور فرماؤ اللہ آج عید بڑیاں بڑیاں نو ابو یاد آ رہے اللہ بڑے بڑے امیاں تو داس ہوئے پڑے اللہ بڑے بڑے ویراں تو داس ہوئے پڑے او میرے ربا او جان والے دیاں ایک قبراں نور نال منور فرما دے اللہ آج انہاں دیاں قبراں رحمتاں نال بھر دینا اللہ قبراں جنت دے باغاں وچوں باغ بنا دینا اللہم البسہم لباسا بالجنہ وافرش لہم فراشا بالجنہ وافتح لہم بابا الى الجنہ اللہم نور مرقدہم اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ اللہم اغفر لہم وارحمہم انکا انت الغفور الرحیم انکا انت الغفور الرحیم انکا انت الرب العالمین انکا انت الارحم الراحمین یا ارحم الراحمین اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا وعنہم اللہ ساڈے پیارے قبراں چ بنے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغاں چ باغ بنا دے اللہ انہاں دیاں خطاواں معاف فرما دے اللہ نظر کرم فرما دے اللہ اسی روزے رکھے نے تیرے کان تے رکھے نے اللہ اسی روزے رکھے نے مالکت تینوں راضی کرن واسطے رکھے نے اللہ اسی تیری منیے اج تو ساڈی من لینا اللہ سی بڑے گنہگاری بڑے سیاکاری اللہ بڑے تیرے نافرمانی اور ربا جویں تیری منی ہے تو من لینا اور ربا معاف کر دینا اور سونے اللہ معاف کر دینا اللہ گناہاں دے بڑے بوجھ نے اللہ تو کیا بڑے بوجھ نے اللہ سی التجا کرنے سانو معاف فرما دینا اللہ صغیرہ کبیرہ ظاہری باطنی سہون تے عمدن گناہ معاف کر دے یا اللہ جڑے اعلان کیتے نے وہ بھی معاف کر دے جڑے چھپ کے کیتے نے وہ بھی معاف کر دے جڑے
جڑے اندر کمرے بند کر کے گناہ کیتے نے وہ بھی معاف کر دے اللہ اج معافی دے طلبگارا تو معاف کر دے او میرے رب جی معاف فرما دیو اللہ جے تو معاف کر دے میں تینوں کسے پوچھنا نہیں ہو ربا جے تو عذاب دے میں تینوں فائدہ کوئی نہیں ہو او میرے ربا عذاب نہ دے اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ ساڑیاں زندگیاں دے وچوں نحوست نو دور فرما دے یا اللہ سانو ساریاں نو مستجاب دعات بنا دے او میرے ربا تیرے نبی نے کہا ہے اج منگ لو جو منگنا ہے رب دے گا اللہ سی لینا ہے سانو معافیاں بھی عطا فرما دے سانو شفاواں بھی عطا فرما دے ساڈے کول جنہ کول اولاداں نہیں اللہ بیٹے بیٹیاں بھی عطا کر دے اللہ جنہ کول مال نہیں مال بھی دے دے ربا اسی تیرے تے راضیاں تو ساڈے تے راضی ہو جانا او میرے رب جی راضی ہو جانا او میرے اللہ جی راضی ہو جانا او میرے داتا جی راضی ہو جانا اللہ اسی دنیا تو جانا ہے خاتمہ بالایمان فرمائی اللہم انا نعوذ بکا ان یتحبتنا الشیطان عند الموت اللہ دنیا تو جان لگیا تیرے نبی نے دسیا شیطان عملے کر دے بڑے بڑے دے ایمان تباہ کر دیندا اللہ اس وقت ساڈے ایمان دی حفاظت فرمائی توفنا مسلموں توفنا مسلموں والحقنا بالصالحین اللہ دنیا تو جانے جانا ہے خاتمہ بالایمان فرمائی اللہ مرن تو بعد نیک لوگاں دا ساتھ عطا فرمائی اللہ جی میں اسی قبراں جو جڑے چلے گئے انہاں واسطے دعا کر رہا اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے واسطے صدقہ جاریہ بنا دے اللہ ساڈیاں اولاداں نوں ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ ساڈیاں اولاداں ساڈے واسطے دعا کرن والیاں بنا دے اللہ ساڈیاں اولاداں نوں نیک فرما دے اللہ ساڈے نوجواناں نوں حیاواں والے بنا دے اللہ ساڈے نوجوان بچے بچیاں شرم و حیا عطا فرما اللہ حیات پیکر بنا دے اللہ بے حیائی کولو محفوظ فرما اللہ ساڈے نوجواناں دے دل تقویاں دل بھرپور فرما دے اکھیاں حیا والیاں عطا فرماؤ نظراں شرم والیاں عطا فرماؤ او میرے ربا ملک پاکستان دیاں حفاظتاں فرماؤ اندرونی بیرونی خطرات کو محفوظ فرماؤ او میرے اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرماؤ اللہ 74 سال بیت گئے ڈاکو تے چور آندے نے ملک لٹ کے لے جاندے نے ایک قوم پیسدی پئی ہے اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرماؤ اللہ ظالم تے جابر حکمرانہ تو اس ملک نو محفوظ فرما دے اللہ اس ملک نو صحیح مانیا جو دین دا رکھوالا بنا دے دین دا گہوارا بنا دے امن دا بول بالا فرما دے مہنگائی تو نجات عطا فرما دے انصاف دا گہوارا بنا دے اللہ اس جنت نظیر ملک نو جنت نظیر بنا دے اللہ کشمیریاں نو آزادی عطا فرما
اللہ کشمیریاں نو آزادی عطا فرماؤ انڈیا دے مظلوم مسلماناں دی مدد فرماؤ شام عراق یمن دے سنی مسلماناں دی مدد فرماؤ اللہ ایران دے سنی مسلماناں دی مدد فرماؤ اللہ فلسطینیاں نو مدد تے قوت عطا فرماؤ اللہ انہاں دے حوصلے بلند فرماؤ اللہ چین دے مقہور مظلوم مسلماناں دی مدد فرماؤ او میرے رب جی برما دے بے آسرا مسلماناں نو آسرا عطا فرماؤ اللہ ظلم دیاں طاقتاں نو تباہ و برباد فرما دے اللہ نہ کافراں نو آپس وچ لڑا کے ذلیل و خوار فرما دے اللہ مسلمان حکمراناں نو غیرت عطا فرما دے جنہاں واسطے غیرت نہیں اللہ سی بد دعا کرنے اے مسلمان حکمراناں بغیرتاں تباہ و برباد فرما دے اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرما او میرے اللہ اس مسجد نو قیامت تک آباد فرماؤ امام نیند دیاں جیباں اپنی رحمت دے نال بھر دے اللہ انہوں اپنی رحمت دے نال مالا مال فرما دے دن دگنی رات چگنی ترقی عطا فرما دے اللہ انہاں دیاں مشکلاں آسان فرما دے اللہ میرے پیارے ویر سلمان ربانی صاحب انہاں دی مشکل آسان فرما اللہ دل دی نیک حسرت پوری فرماؤ دل درمان پورا فرما دے اللہ کرم فرما اللہ کرم فرما اللہ کرم فرما اللہ کرم فرما اللہ جے تیرے کرم دی لوڑے مال کا کرم فرما دے رحمت فرما دے اللہ قیامت دے دن تیری بارگاہ چ پیش ہونا ہے اللہ ساڈے عملاں نو قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے یا اللہ اے عمل نہیں تینوں خوش کر سکیے پر ربا پھر بھی تو راضی ہو جا اللہ تو پھر بھی خوش ہو جا اللہ ساڑھے ٹوٹے پھوٹے عمال قبول فرما لگ اللہ نمازاں پڑھی ہوئے ہیں قبول فرما لگ صدقے حرات قبول فرما لگ اللہ ذکر اذکار قبول فرما لگ اللہ تراویاں قبول فرما لگ روزے قبول فرما لگ او میرے اللہ ایک قبول فرما کے ایندہ سال بھی روزے رکھن دی توفیق عطا فرماؤ اللہ جڑے پچھلے سال اے روزے رکھن والے ساڑھے پیارے فوت ہو گئے اللہ نہ دیا قبران اور منور فرماؤ اللہ کسے دا کوئی در کسے دا کوئی در ساڑھا ہی کوئی دارے او تیرا گھارے اللہ اللہ تو کل ہی شہیدت ہے تیرے در تے اج فقیر آگاڑے منگتے آگانے حالی ناموڑی اپنی رحمت دے نال مالا مال فرماؤ اللہ تیرے کل کیڑی کیڑی چیز دا سوال کریے سانو ساری چیزاں دی لوڑے ربا ہر چیز دی لوڑے اللہ بہترین چیزاں دی لوڑے اللہ اپنی رحمت دے نال مالا مال فرماؤ یا اللہ سانو منگن دوال نہیں آدھا بن منگئی عطا فرماؤ ربنا تقبل منا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا تقبل دعا انکا انت السمیع الدعا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین اللہ اکبر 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 الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله الله سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لست عليهم بمسيطر إلا من تولى وكفر
فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الصلاة